میں دعویٰ دساں بہت اچھے شاعر جناب افضل عاجز ہے، جناب افضل عاجز ہے، آو نا سائیں غریب خانے کو اپنے قدماں دی بخشو زینت، جناب صدر، مہمانان گرامی، دوڑوں کی آپ نے بڑی فرمائش کی، دوڑے آپ کو اتنے غضبناک قسم کے سنائے گئے کہ میرا خیال ہے یہ قدرت والے جو پھڑک سی، لیکن پھڑکا کوئی نہیں، چھوٹی سی نظم آپ کی کہ بہت پرفیوم ہم نے آزما کر جسم پر دیکھے، بہت پرفیوم ہم نے آزما کر جسم پر دیکھے، مگر کچے گھروں کو لیپنے کے بعد جو خوشبو بکھرتی ہے اسی مٹی کی خوشبو تو کہیں جانے نہیں دیتی۔ بہت پرفیوم ہم نے آزما کر جسم پر دیکھے، مگر کچے گھروں کو لیپنے کے بعد جو خوشبو بکھرتی ہے اسی مٹی کی خوشبو تو کہیں جانے نہیں دیتی۔ کبھی تم گاؤں آؤ نا، کبھی تم گاؤں آؤ نا، تو پھر گارا بنائیں گے، بڑی اماں کے کمرے کو دوبارہ پھر سے لیپیں گے۔ کبھی تم گاؤں آؤ نا، تو پھر گارا بنائیں گے، بڑی اماں کے کمرے کو دوبارہ پھر سے لیپیں گے۔ مگر تم کیسے آؤ گے، مگر تم کیسے آؤ گے، تمہیں اب گاؤں کا راستہ بھی یاد کب ہوگا، اور ہوں تو بے وارث جے میں وانگوں تے وات سنگ دل حال پوچھائیں، ہوں تو بے وارث جے میں وانگوں تے وات سنگ دل حال پوچھائیں، تے نہ دیس بیگانے وسن دیواں تے نہ وطن تے وسن دیواں، تے جدا رو رو کے آ حال سنے دو اتو تبصرے ڈھیر کرائیں، تے وات قدر پوندی تینو عاجز دی جدا گل گل تے جھنکائیں، اور کر نظر سانی ذرا فیصلے تے جذبات اچ حکم سنا نہیں، تے گالو منوا جڑی منن دی ہووے ان مننیاں ڈھول منا لے، کر نظر سانی ذرا فیصلے تے جذبات اچ حکم سنا نہیں، تے گل او منوا جڑی منن دی ہووے ان مننیاں ڈھول منا نہیں، تے مجبور ہاں میں مغرور سجن میری غربت نو ازما نہیں، تے میں عاجز ہر گل ساوے ساں بن تو بھی ڈھول خدا نہیں، اور میری بان دے وچ تیری بان آئیے کوئی بان چو بان نہیں کھو سکدا، سر دے سکدا بان دے سا نہیں، بان دے وہاں انج نہیں ہو سکدا، میری بان دے وچ تیری بان آئیے کوئی بان چو بان نہیں کھو سکدا، سر دے سکدا بان دے سا نہیں، بان دے وہاں انج نہیں ہو سکدا، تے تیری بان تے عاجز میں سمنا سر ہور نہیں بان تے سو سکدا، اور کر نظر سانی ذرا فیصلے تے جذبات اچ حکم سنا نہیں، نہیں کوئی حکم ہووے ارشاد ہووے سرکار اتنے بیتاب کیوں ہیں، ہر گل تے چپ تے نا نہ دے سرکار اڈے سخت جواب کیوں ہیں، کوئی حکم ہووے ارشاد ہووے سرکار اتنے بیتاب کیوں ہیں، ہر گل تے چپ تے نہ نہ دے سرکار اڈے سخت جواب کیوں ہیں، تے کیوں رنگت بدلی ہے چہرے دی سرکار اکھیاں پراب کیوں ہیں، کیا میں عاجز پوچھ سکتا سرکار دے موڈ خراب کیوں ہیں، جناب بس چکے جی آیا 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 بس دو منٹ، ایک گیت ہے میں نہیں پتا
ملک میر نو کیوں چنگا لگتا ہے؟ پیرات ڈھاندے رواں منتا کریں دے رواں بھئی کوئی ضروری تو نہیں تیریاں منے دے رواں پیرا تے ڈھان دے رواں منتا کریں دے رواں بھئی کوئی ضروری تو نہیں تیلیاں منے دے رواں تو کوئی اسمان تو اترا صحیفہ نہیں تو کوئی اسمان تو اترا صحیفہ نہیں ہر حال وچ پڑھنا ہے تو کوئی وظیفہ نہیں او بھڑا تو کوئی مرشد تو نہیں بھائی تو کوئی مرشد تو نہیں کیا ول ول سرے دے رواں بھائی کوئی ضروری تو نہیں تیریاں منے دے رواں دلدار نمندہ میرا وے پیرا کوئی تعویز لکھ دے دلدار نمندہ پیرا کوئی تعویز لکھ دے گل پاندے آئی گل بن جاوے گل پاندے آئی گل بن جاوے وے ایسی کوئی چیز لکھ دے دلدار نمندہ میرا او دے لہج وچ گھول دے شرینیاں او دے لہج وچ گھول دے شرینیاں تے تھوڑی جی تمیز لکھ دے دلدار نملدہ میرا دو حرف تے پڑے نے تو کالے جے دو حرف تے پڑے نے تو کالے جے او پیر جی پلیز لکھ دے افضل آجت نا دی ایک تاری بھائی جڑا نا سپیشل